أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا فهو كظيم ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون. مختصر حمد و صلاۃ تو بعد کھٹا بٹن تھوڑا جا کٹ کر احباب کی گزارش ہے کہ پوری توجہ خطبہ جمعہ تے رکھن، ویڈیو بنان والا سلسلہ بند کر دیں، لکھ کے بھی لگایا دسیا بھی ہے، ویڈیو نہ چلاؤ، مکمل توجہ رکھو تاکہ جڑی گل میں کر رہے ہیں وہ تہاڈی سمجھ جائے، ویڈیو ہر بندے تک پہنچ جائے گی، کوئی ایسا شخص نہیں جہدے تک خطبہ جمعہ پہنچدا نہیں، اے ساری ہر چیز اسی ٹیبل دے سامنے ڈائز دے سامنے لکھی ہے، یہ تو تانوں ساری ریکارڈنگ مل جاتی ہے، اس واسطے مکمل توجہ رکھو اور بات نو سمجھو۔ لفظ عورت عربی دا لفظ ہے اور یہ دا معنی ہے چھپی ہوئی چیز، اور اس لفظ دے 4 حروف ہیں، عین، واو، را اور تا۔ عین تو مراد عزت عورت، واو تو مراد وقار والا معاشرہ، جس معاشرے جندر عورت با وقار ہوئے وہ معاشرہ خود با وقار ہوتا ہے۔ نمبر 3 را تو مراد رشتہ داری، ہمیشہ 2 خاندانوں جوڑن واسطے آپس اندر رشتہ کرنا پہندا ہے اور رشتے دی بنیاد عورت تو ہی ہوندی ہے۔ اور چوتھا لفظ ہے تا تو مراد تربیت، جس معاشرے دے اندر عورت دی تربیت ہو گئی سمجھ لو پورے معاشرے دی تربیت ہو گئی۔ لفظ عورت دے 4 حروف نے اور قرآن پاک اندر ایک سورت ہے جس سورت نو اللہ نے عورتاں دا نام دے کے نازل کیتا ہے، جبکہ مرداں دے نام تے مجموعی طور تے کوئی سورت قرآن اندر نہیں۔
عورتوں دے نام تے باقاعدہ ایک سورت ہے اور او دا نام سورہ النساء ہے. جویں لفظ عورت دے حروف 4 نے ایویں سورہ النساء دا نمبر بھی 4 ہے. میرے محترم بھائیو، لفظ النساء قرآن کریم اندر 25 مقام تے آیا ہے اور لفظ الرجال صرف 7 مقام تے آیا ہے. ایتھوں ہی تسی اندازہ لگا لو کہ عزت اور حفاظت اندر اسلام نے عورت نو کنا مقدم رکھیا ہے. میرے محترم بھائیو، جڑا مرد یا جڑی عورت اے کہے کہ اسلام نے عورت نال غیر انصافی کیتی ہے، دو ہی گلاں ہو سکدیاں نے، یا تے او عورت جاہل ہے یا او دے دل وچ ویسے ہی اسلام دی نفرت ہے. ضیاء الحق دے دور اندر پارلیمنٹ دے اندر عورتاں نے احتجاج کیتا کہ اسی ایسے اسلام نہیں مندیاں جڑا اسلام عورت نال غیر انصافی کرے. معاذ اللہ. پارلیمنٹ دے شرکاء نے آکھیا تواڈے کول دلیل کی ہے کہ عورت نال اسلام نے غیر انصافی کی تھی؟ انہاں آکھیا دلیل ہے کہ مرد دی دیت 100 اونٹ نے تے عورت دی دیت 50 اونٹ نے. ایدہ مطلب ہویا کہ مرد دا خون قیمتی ہے، عورت دا خون جڑا ہے مرد نال ودی قیمت رکھدا ہے. ایک ایسا اعتراض سی کہ جنہیں پارلیمنٹ دے پورے ممبرانوں چپ کرواتا. سکوت طاری ہو گیا پورے پارلیمنٹ ہاؤس اندر. لیکن اس پارلیمنٹ اندر ایک مرد قلندر موجود سی. میرے استاد محترم سابقہ MN ستارہ امتیاز ولی کامل جناب مولانا معین الدین لکھوی رحمت اللہ علیہ مائک تھی آئے اور فرمان لگے میں دیوائیں دا جواب اور ایسا جواب دیاں گا کہ قیامت تک کوئی عورت یہ دوبارہ اعتراض نہیں کرے گی. عورتاں بڑے دعوے نہ کہا جی کرو. فرمان لگے یہ تواڈی عقل گھاٹے تانوں سمجھ چاہیے گل اصل وچ اس گل وچ بھی فائدہ عورتاں دا ہے. فرمان لگے میں تانوں مثال دینا، مثال دے طور تے میں قتل ہو جاواں تے میری دیت ملے گی میری بیوی نو، تے جے میری بیوی قتل ہو جائے تے دیت ملے گی مینوں. ہن میں قتل ہویا تے میری دیت دے 100 اونٹ کنوں ملے؟ بیوی نو. بیوی قتل ہوئی تے او دی دیت دے 50 اونٹ کنوں ملے؟ خامد نو. دسو خام اٹھ بوتے کی دیال چلے گئے؟ نفع کنوں ملیا؟ نفع تے عورت نو ملیا نا، کیونکہ مرد نو تے 50 اونٹ مل دے پینے، عورت نو دیت دا 100 اونٹ مل دا پہ. ایک ایسا جواب سی کہ جس جواب نے پھڑ کے ساری لیبرلزم ان خواتین دا منہ بند کر کے رکھ دیتا. تو میرے بھائیو گلاں دو ہی نے، یا تے عورت جاہل جڑی یہ گل کرے،
تے یا او دے دل چ نفرت بھری گئی ہے بیرونی ایجنسیاں دے ذریعے، جڑیاں ایجنسیاں ساڈے ملک دے اندر وومن رائٹس دے نام تے اس معاشرے اور اس تہذیب نو بدنام کرنا چاہ رہی ہیں۔ حقیقت اندر اللہ پاک نے عورت نو بڑا مقام دیتا ہے، جویں لفظ عورت دے حروف 4 نے ایویں عورت دے روپ بھی 4 نے۔ عورت پہلے بیٹی بن دیئے، پھر بہن بن دیئے، پھر بیوی بن دیئے، پھر ماں بن دیئے، اور 4 روپ اندر اللہ نے عورت دا ایک محافظ پیدا کیتا ہے۔ عورت جدو بیٹی ہے باپ دا محافظ ہے، عورت جدو بہن ہے بھائی دا محافظ ہے، عورت جدو بیوی ہے خامد دا محافظ ہے، اور عورت جدو ماں ہے تے بیٹا دا محافظ ہے۔ ہر دور اندر اللہ نے عورت نو کلا نہیں چھڑیا، بلکہ ہر روپ اندر اللہ پاک نے ایدی حفاظت دے ذمہ مرد دے کندیاں تے ذمہ داری ڈالی۔ تو آئیے ذرا توجہ کیجئے، غور کیجئے۔ عورت دا پہلا روپ ہے بیٹی والا، اور بیٹی معاشرے دی تربیت دا نام ہے۔ اگر تسی بیٹی دی تربیت کر لو گے سمجھ لو معاشرے دی تربیت ہو گئی۔ اور اے 4 روپاں جنت جے، اگر عورت بیٹی ہے صحیح رستے تے چلے تے جنت، اور ایدنال نیکی کرن والے دی بھی جنت۔ عورت اگر بہنے شریعت دے دائرے دے وچ روے اے بھی جنت، اے دی جڑا خدمت کرے وہ بھی جنت۔ اور عورت جدوں بیوی بنے اور شریعت دی پابند تے اپنے خامد دی پابند رہے، خامد بھی جنت اندر تے بیوی بھی جنت اندر۔ تے جدو ماں بن جاندی ہے ادو اللہ چک کے جنت دے قدمہ چ رکھ چھڑدا ہے۔ ہجی عورتاں کہن کے عورت نو مقام نہیں ملیا، تے پھر میرے خیال اندر ساڈا صبر ہی۔ تو آئیے توجہ کیجئے، غور کیجئے۔ اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن پاک اندر کسی جگہ تے بھی بیٹیاں نو مقدم نہیں کیتا۔ اللہ نے جتھے بھی ذکر کیتا ہے پہلے بیٹی دا ذکر کیتا ہے۔ ملاحظہ فرمائیے قرآن پاک دے 3 مقامات۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نادر ہون والا اللہ دا قرآن بیان کردہ سورہ شورا اندر فرمایا، اللہ فرماتے ہیں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا وَيَهَبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَنْ يَشَاءُ حَكِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ فرمایا کائنات دے لوگو للہ ملک السماوات والارض، اللہ واسطے ہے ملک پوری کائنات دی، اللہ واسطے ہے بادشاہت پوری کائنات دی، اللہ واسطے ہے حاکمیت پوری کائنات دی۔ پوری کائنات دا خالق بھی اللہ،
پوری کائنات دا مالک بھی اللہ، پوری کائنات دا داتا بھی اللہ، لجپال بھی اللہ، تے غوث العظم بھی اللہ، دستگیر بھی اللہ، اور علا کل شیء قدیر بھی اللہ۔ کائنات دے ذرے ذرے، خطے خطے، ٹکڑے ٹکڑے، پتے پتے، چپے چپے، گلی گلی، نگر نگر، محلہ محلہ، کوچے کوچے تے بادشاہتے تے صرف اللہ رب العزت دیئے۔ للہ ملک السماوات والارض، پوری کائنات دی بادشاہت اللہ واسطے اور ہمیشہ دا مالک۔ جدو کچھ نہیں سی ادو بھی موجود سی، ہن سب کچھ ہے ہن بھی موجود ہے، تے جدو پوری کائنات تیس نیس ہو جائے گی ادو بھی باقی رہ گا، تے کون؟ اللہ باقی رہ گا۔ اللہ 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 لا الہ الا ہو، جانے والا ہر لمحہ یہ دیتا ہے پیغام، ہر شے فانی اس دنیا کی، باقی اس کا نام مولا۔ اللہ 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 لا الہ الا ہو۔ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، اللہ جو چاہے آسمان اندر پیدا کر دے وے، جو چاہے زمین اندر پیدا کر دے وے، جو چاہے ماں دے بطن اندر پیدا کر دے وے۔ یہب لمن یشاء اناسا، جنہوں اللہ چاہے بیٹیاں عطا کر دے وے، وَيَحَبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ، تے جنہوں اللہ چاہے بیٹے عطا کر دے وے۔ حضرت علامہ ابن قیم رحمت اللہ علیہ اپنی تفسیر القیم دے اندر فرما دینے، اللہ پاک نے قرآن پاک دی سیت اندر پہلے لڑکیاں دا ذکر کیتا، باب اندر لڑکیاں دا ذکر کیتا، پہلے بیٹیاں دا ذکر کیتا، بعد اندر بیٹیاں دا ذکر کیتا، کیوں کس واسطے؟ زمانہ جاہلیت دی اندر بیٹی نو مؤخر کر دیتا گیا سی، اللہ پاک نے بیٹی نو مقدم کر دیتا۔ زمانہ جاہلیت دی اندر بیٹی نو زحمت بنایا گیا سی، اللہ نے بیٹی نو رحمت بنا چھڑے آئے۔ اللہ کو اکبر، اللہ میں قربان جاما۔ دوسرا مقام اللہ دے قرآن دا سورہ الکہف اندر فرمایا، اللہ فرماتے نے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا۔ فرمایا کائنات دے لوگو، المالو مال، والبنون بیٹے، زینت الحیات الدنیا یہ دنیا دی زینت، والباقیات الصالحات تے باقی رہن والیاں نیکیاں نے۔ حضرت علامہ قرطبی رحمت اللہ علیہ تفسیر قرطبی اندر فرما دینے، اللہ پاک نے بیٹیاں نو دنیا دی زینت آکھیا، اللہ پاک نے بیٹیاں نو دنیا دی خوبصورتی آکھیا، والباقیات الصالحات اللہ پاک نے تیاں نو آخرت دا سامان آکھیا، بیٹیاں نو آخرت دا اجر آکھیا۔ اللہ کو اکبر، اللہ تائیں نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماتے نے جڑا بندہ
دو بیٹیاں پالدا ہے انہاں دی تربیت کردا ہے انہاں دی دیکھ بھال کردا ہے اچھی جگہ ویکھ کر کے نکاح کر دیندا ہے کہ نکاح کرن تو بعد بس نہیں فرمایا ادو تک انہاں نال نیکی کردا کدوں تک حتی یا متنا حتی کہ دوویں مر جاندیاں نے یعنی مرد دم تک اپنیاں تیاں نال نیکی کردا ہے مرد دم تک اپنیاں بیٹیاں دے دستے شفقت رکھدا ہے مرد دم تک اپنیاں تیاں دا بھلا سوچدا ہے اے نہیں تیے تینوں بیاہ کے کلا دتا ہون ساڈا رولا مکیا ہن نہ سانو آپ دے دکھڑے سنایا کر ہن نہ ساڈے اگے آ کر ہویا کر چنگا ہوے مندا ہوے جو مرضی ہوندا پھر ہن تیریاں اسی کو ذمہ داریاں چکیاں نے ساری زندگی دی ہن تیرے رولے فرمایا نہیں حتی یا متنا حتی کہ مرد دم تک اپنیاں بیٹیاں دی تربیت کردا ہے اپنیاں بیٹیاں دا بھلا کردا ہے اپنیاں بیٹیاں دا خیال کردا ہے میرے آقا نے جی کر کے اپنیاں انگلیاں دا اشارہ کیتا فرمایا مرد دم تک اپنیاں تیاں نال نیکی کرن والا قیامت والے دن جنت وچ جان لگیاں میرے اینا نیڑے ہوئے گا جنیاں دو انگلاں پسندر نیڑے نے جیسے یہ دو انگلوں کے درمیان کوئی فرق نہیں ہے قیامت کے درمیان قیامت کے دن میرے اور اس کے درمیان میں کوئی فرق نہیں ہوئے گا تو انج سمجھ لو نبی پاک کو دی باں تو پھاڑ کے جنت لے کے جا رہی اللہ اللہ میں قربان جاواں دو بیٹیاں پالیاں جس نے دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا خدمت دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا ہویا صاف نصیب نبی دا بڑے اللہ رتبے پا گیا بیٹی خوشبو پر پھل لوگو اے ملے بازار نمول لوگو ہیرا موتیے انمول لوگو او طاہر مقدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا اللہ اکبر اللہ میں قربان جاواں بیٹیاں آخرت دا سامان بیٹیاں جنت دا سامان بیٹیاں جہنم تو بچاؤ دا سامان بیٹیاں بندے دے گناہاں تے برائیاں اور جناب جہنم دی اگ تو پردہ پر جان والیاں اللہ اکبر اللہ لیکن یہ پیغام کونے جڑا جا کر کے میاں والی جو صفاق باپ تک پہنچائے جڑا کہندا میں میٹرک بھی کی دیئے میں بڑیاں کتاباں پڑھیاں نے اور جائے کبڑیا کاش رب دا قرآن بھی تو پڑھیا ہوندا کاش جامع ترمذی دی روایت بھی تو پڑھی ہوندی کاش سلسلہ حدیث دی روایت بھی تو پڑھی ہوندی تینوں پتہ لگدا اللہ پاک نے تیاں دا مقام کتنا بلند بنایا ہے حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے بیٹے دے گھر اندر جنہ دا نام صالح ہے تھی پیدا ہوئیے بیٹی پیدا ہوئیے حضرت امام احمد بن حنبل اپنی شاگرد اور اپنے بیٹے دے گھر وچ گئے نے اور جا کے فرماتے نے تینوں خوش خبری ہووے تینوں مبارک ہووے اللہ پاک نے تینوں بیٹی دے دیتی ہے تے گھبرائی نہ الانبیاء کانوا اباء بنات پریشان نہیں ہونا اللہ پاک نے نبیاں نو بھی تیاں عطا کیتیاں اللہ نے نبیاں نو بھی بیٹیاں عطا کیتیاں حضرت یعقوب بن بختار کہندے نے اللہ نے مینوں 7 بیٹیاں دتیاں ہر بیٹی تے حضرت امام احمد ابن حنبل آئے ہر بیٹی تے مینوں مبارک دے کے گئے تینوں مبارک ہووے اللہ رحمت کر دیتی ہے حضرت موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ اندر ذکر دینے اللہ جدو تو اپنے بندے تے راضی ہوویں اپنے بندے نو کی عطا کرنے فرمایا جدو میں اپنے بندے تے راضی ہو جاواں میں اپنی بندے نو بیٹی عطا کر چھڑنا
میں تی دے دینا ماں کیونکہ تی میری رحمت. اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کا. پتہ نہیں معاشرہ کدھر جا رہے ہیں. وہ زمانہ جاہلیت کے طور طریقے اب دوبارہ شروع ہو رہے ہیں. وہ پرانے دور دیاں گلاں یار سنی دیاں سن. اصحاب رسول اور مفسرین بیان کر دینے زمانہ جاہلیت میں لوگوں نے اپنی بیٹیوں کو زندہ دفن کیا تھا. اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا دراؤ. لیکن جو زمانہ جاہلیت دا دور دوبارہ آمدہ جاندہ ہے جنی ترقی کردہ جاندہ انسان انہی جہالت سینیاں دے بیچان دی جاندی ہے. اللہ اکبر. اللہ کتنا بڑا ظلم ہے اور کتنی بڑی زیادتی ہے کہ 7 جناب 7 دنہ دی معصوم بچی 7 دنہ 7 دنہ دی بچی کی بچی ہوندی چھوٹی جی معصوم بچی ہے 7 دنہ دی اور اس بچی دا مامو بیان کردہ ہے گل نہیں کیتی جاندی روئی جاندہ ہے اور رو کے کہندہ ہے میری بہن بیٹھی ہوئی ہے نا وہ دی گود اندر میری 7 دنہ دی جناب پان جی گئے 7 دنہ دی جناب بیٹی ہے نا صفاق باپ آیا ہے اور انہیں جناب ماں دے سینے نال اس بچی نو چھین لیا ہے ماں دے سینے نڑوں کھچ لیا ہے تے کھچ کے پکے فرش تے انہیں بچی نو چوک کے مارے ہے اور پھر جناب دے سینے دی اندر 5 پھیر کر دیتے نے 5 پھیر دے سینے دی اندر مار دیتے نے. وہ یارو زمانہ کدھر جاندہ پہ ہے پتہ نہیں انسان بندہ کی جاندہ ہے. اللہ کو دعا کرو نا اللہ ساڑھے دلوں میں نرمیاں پیدا کر دے وے اللہ ساڑھے دلوں نو قرار والا بنا دے وے. اللہ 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 اپنیاں بیٹیاں تے ظلم نہ کریا کر اپنیاں بیٹیاں نو دکھ نہ دیا کر. میں کی بھی ایک دفعہ بات کی تھی میں نو فیس بک تے کلپ ویکھن دا موقع ملیا باپ بھی بیٹھا ہے بیٹی بھی بیٹھی ہے اور جناب بیٹا بھی موجود ہے نا تنیاں پسند ایک گیم کھیل دے پہنے نا کھیلدیاں باپ دی باری آ گئی ہے. باپ انج کر کے اپنے ہاتھ انج کردہ ہے بیٹا ہاتھ تے تھپڑ ماردہ ہے تے پھر جناب باپ بیٹے دے بلوں جناب جدو باری مک جاندی ہے نا گیم اوور ہو جاندی ہے تے باپ اپنے ہاتھ اپنی دھی اگے کردہ ہے تے دھی تھپڑ مارن دی بجائے باپ دے ہاتھ چومن لگ جاندی ہے بیٹی اگے بد کے باپ دے ہاتھ چومن لگ جاندی ہے. کائنات دے لوگوں اللہ پاک نے بڑا نرم و نازک دل بنایا ہے بیٹیاں دا اس واسطے ظلم نہ کرو بیٹیاں تے. اللہ اسلام کا جو چہرہ زمانے کے سامنے تم پیش کرتے ہو وہ غیر مسلم کیا سوچیں گے. اوے میاں والی کے صفاق باپ میں تجھ سے پوچھتا ہوں تم نے کیا پیغام دیا غیر مسلموں کو. یہ پیغام دیا کہ ہمارے ہاں بیٹی کے یہ عزت ہے اور میں بھی پیغام دینا چاہتا ہوں غیر مسلموں کو کسی ایک بندے کی وجہ سے آپ یہ نہ سمجھے کہ اسلام کے اندر بیٹی کی عزت نہیں ہے اسلام کے اندر بیٹی کا مقام نہیں ہے. وہ کی ہویا جو بے زبان دے سینے سے 5 پھیر بجے اللہ دی قسمیں آج پورے پاکستان دے ہر منبر تے ہر خطیب اگر بولدا پیائے تو اس ننی دی آواز بولدا پیا. آپ پورے پاکستان کی مساجد پر اس وقت چیک کر لیں وہ جڑی بے زبان بول نہیں سکی اسی آج جو دی بولی بول دے پیاں دنیا نو دس دے پیاں کہ اسلام بیٹی نو رحمت سمجھدا ہے زحمت نہیں سمجھدا. کی ہویا جے ایک باپ صفاق ہو گیا درندہ بن گیا. اللہ اکبر. اللہ سی ترجمانی کرنے اس بچی دی. اللہ اکبر. اللہ میں قربان جاما کل رب دی عدالت اندر جائے گی نا وہ بچی. اللہ اکبر. اللہ میں قربان جاما توجہ کرنا اور میں ترجمانی کرنا چاہنا اس جناب 7 دنوں دی بچی دی میں ترجمانی کرنا چاہنا. اللہ اللہ بڑا ظلم کیا مجھ پر بابا اب بچی زبان حال نڑ کہیں دی ہوئے گی نا بڑا ظلم کیا مجھ پر بابا تجھے کیوں نہ آیا ڈر بابا
بڑا ظلم کیا مجھ پر بابا تجھے کیوں نہ آیا ڈر بابا میرا سینہ بہت ہی چھوٹا تھا میرا باپ بڑا ہی کھوٹا تھا میرا سینہ بہت ہی چھوٹا تھا میرا باپ بڑا ہی کھوٹا تھا مجھے گھر سے کیا بے گھر بابا مجھے گھر سے کیا بے گھر بابا تجھے کیوں نہ آیا ڈر بابا میں رب کے پاس بھی جاؤں گی میں رب کے پاس بھی جاؤں گی جو ظلم ہوا بتلاؤں گی میں رب کے پاس بھی جاؤں گی اور جو ظلم ہوا بتلاؤں گی وہاں ہوگا رب کا در بابا وہاں آئے گا تجھے ڈر بابا اللہ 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 توجہ کرنا ذرا حضرات ذی وقار غور کر دے جانا خالق کائنات نے فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا فَهُوَ كَظِيمٌ فرمایا کائنات دے لوگو اس زمانے جاہلیت دیاں گلاں گھر وچ دھی پیدا ہو جانی تے چہرے تے رنگ اڑ جانے واہ واہ قدیم تے غصے نال بندیاں بھرے پھرنا اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات ذی وقار توجہ کرنا ذرا مینوں سمجھ نہیں آندی اس گل دی میں تے حیران ہاں انسان اپنی گود چ بیٹی پسند نہیں کردا اپنے بستر تے عورت پسند کردا ہے عورت کا ایک روپ مانتے ہو دوسرا روپ نہیں مانتے ہو ایک سے پیار کرتے ہو دوسرے روپ سے نفرت کیوں کرتے ہو یہ تے انسان چاہتا ہے کہ میرے بستر تی عورت ہوئے تے جدو گود چ تیا بھی ادو غصہ ہوندا ہے جدو گود چتی آوے ادو چہرے دا رنگ کیوں بدل جاندہ ہے عورت کے ہر روپ کو مانو عورت کا ہر روپ باعث رحمت ہے عورت کا ہر روپ جنت ہے اللہ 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 توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا عورت دا دوسرا روپ کیڑا ہے بہن والا روپ ہے میری گھر تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سلسلہ حدیث صحیحہ دی روایت ہے میرے آقا فرماتے ہیں سو کائنات والے دنیا والے ہو من آلا ابنتینی او سلاسہ بناتین او اختینی او سلاسہ خواتین فرمایا جس بندے نو اللہ پاک نے اللہ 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 باپ فوت ہو گیا ہے باپ دنیا تو چلا گیا ہے ایدیاں دو بہناں جوان نے ایدی گھر اندر دو ایدیاں بیٹیاں ایدیاں دو بہناں موجود نے اپنیاں بہناں تو نفرت نہیں کردا اپنیاں بہناں نو بوجھ نہیں سمجھدا گل گلتی اپنیاں بہناں نو تنگ نہیں کردا بلکہ اپنیاں دو بہناں دی تربیت کردا ہے یا اللہ پاک نے تین بہناں دیتیاں نے تینہ بہناں دی تربیت کردا ہے تینہ بہناں دا خیال کردا ہے تینہ بہناں دی اچھی تربیت کردا ہے حتیٰ کہ تو تک نو دنال پدا کردا ہے کو مر جان مرد دم تک اپنیاں جناب بہناں نہ نیکی کردا ہے نا میرے نبی پاک فرماندے نے اللہ دخل الجنہ میں اللہ دا نبی گواہی دینا قیامت والے دنوں بندہ جنت اندر جائے گا اللہ کو اکبر اللہ اور پہنا نڑتی اللہ جاندہ ہے اے کرو ترن لگیاں جہیز دے کے نا تے جناب رپیہ 4-5 لاکھ لا کے تے پرا بھی کوئی شے بڑھ کھلوندے نے باپ بھی بڑا احسان مند بڑھ کھلوندہ ہے اور کہندہ تھی یہ ہون بس ہون میں تینوں کچھ نہیں دے سکدا پرا بھی کہندے نے نی پہنیے 5 لاکھ دا تینوں فرنیچر بنا کے دیتا تیرے کپڑے بنا کے دیتے ہون ساڑے کڑ کچھ نہیں تیرے واسطے ظلم بہنا دیتے اللہ کو اکبر اللہ میں قربان جاما
सैयदना हज़रत जाबर रज़ी अल्लाह तआला फरमाते ने मेरे वालिद मोहतरम फौत हो गए 6 भैणां मेरियां सन मैं अपनियां बहनां दी तरबियत भी करनी सी ना ते मेरे बाप दे सिर ते करदा बड़ा ज़्यादा है ना ते जदों खजूरां पक गईयां ते मैं बाग अंदर खलोता ते मैं वेख्या खजूरां मैं अपनियां बहनां वास्ते घरे की लैके जावां इहदे नाल ते मेरा करदा भी नहीं उतर सकदा मैं नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम कोल हाज़र होया महबूब सोहणिया ए खजूरां बड़ियां थोड़ियां ने ते जरा इंज करो ना कर्द जिन्हां दा मैं करदा देना जरा सिफारिश कर दिओ कुछ देर रुक जान ते मैं करदा दे छड्डांगा मेरे पैगंबर फरमाते ने क्यों नहीं जाबर मैं तेरे नाल चलना हज़रत जाबर नाल गए वो जिन्ने बंदे करदा लैण वाले सन सारे यहूदी सन और मेरे नबी नूं वेख के होर गुस्से अंदर आ गए कहंदे ने जाबर असीं हुणे अपना करदा वापस लैणा है तेनू माफ नहीं करना ते नबी पाक फरमाते ने जाबर घबरा ना परेशान ना हो खजूरां कित्थे पईयां ने महबूबा हो पईयां ने फरमाया हर किस्म दियां खजूरां दे ढेर बखड़े बखड़े कर दे फरमाते ने मैं 3 ढेर लगा दिते अल्लाह दे पैगंबर पहले ढेर उती आए ते मेरे पैगंबर ने 3 चक्कर उस ढेर देर दा गिरद लगाए फिर मेरे पैगंबर उस ढेर दे ऊपर बैठ गए आका फरमाते ने चल जाबर इन्हां नूं वंड वंड के दित्ती आओ करता जिन्ना देना उन्नियां खजूरां दित्ती आओ हज़रत जाबर फरमाते ने मैं सोचिया कोई चंद खजूरां अपनियां बहनां दी खुराक वास्ते ले जावांगा ते आका अलैहिस्सलातु वस्सलाम दी दुआ ते वजूद दी बरकत नहीं सारा करता लग गया है 2 ढेर भी पे ने ते जिहदे नबी पाक बैठे ने इंज लगदा है जिवें दे विचों किसी ने को खजूर भी नहीं चुकी फरमाया ले जाबर ले जा अपनियां बहनां वास्ते खजूरां भला कर अपनियां बहनां दा ख्याल कर अपनियां बहनां दा अल्लाहु अकबर अल्लाह मैं कुर्बान जावां खुद नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम हवाज़न कबीले ते मेरे पैगंबर दे यारा हमला कीता चंद कैदी बना के नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा लेके आए उन्हां कैदियां दे विच एक औरत है ओ बार-बार कहंदी है मैनू मुहम्मद नूं मिलाओ ना सल्लल्लाहु अलैहि वसल्लम साहबा कहने सी बड़े हैरान ना कोई ना कोई अगे पीछे कुछ भी नहीं मैनू मुहम्मद नूं मिलाओ मैनू मुहम्मद नूं मिलाओ सल्लल्लाहु अलैहि वसल्लम सानू दिल विच बुरा भी लगे ये अल्लाह के नबी का नाम कैसे ले रही है सोने एक बीबी है तो सीधा ही कही जाती मैनू मुहम्मद नूं मिलाओ मैनू मुहम्मद नूं मिलाओ सल्लल्लाहु अलैहि वसल्लम ते बड़ी जिद पई करदी है जे तुसी इजाजत दिओ ते तुहाडे सामने उहनूं पेश कीता जाए हाजिर किया जाए फरमाया बुलाओ अल्लाह अल्लाह नबी पाक खैमे के अंदर मौजूद ने इस बीबी नूं मेरे पैगंबर दे सामने लिया के खड़ा किया गया ते मेरे नबी दे चेहरे ते नजरां पा के ढाई मार के रोन लग पई अखां दे विचों आंसू निकलण लग पे मेरे आका फरमाते ने बीबी क्यों पई रोनी है ते गुरदा कर दिए वीर मुहम्मद अज 55 साल बाद तेरा चेहरा वेखिया मेरे आका फरमाते ने कौन जी मैं तुहाडी भैन शीमा वां जिहड़ी बचपन दे अंदर तुहानूं चुकिया करदी सां तुहानूं लोरियां दिया करदी सां या रब्बी अब किलना मुहम्मदा या रब्बी अब किलना मुहम्मदा वीर जी मैं इंज करके तुहानूं चुक लिया करदी सां ते आसमानां वल मुंह करके आखिया करदी सां अल्लाह मेरे वीर नूं मेरी जिंदगी विला दे अल्लाह मेरा वीर जवान माने अल्लाह मेरा वीर सरदारां दा सरदार बन जाए ये गम दे आंसू नहीं वीर मुहम्मद ये मेरी अखां चों खुशी दी आंसू पे निकलदे ने नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी अखां भर आईयां मेरे पैगंबर भी रोन लग पे ते मेरे नबी उठ के खड़े हो गए नबी पाक ने अपनी चद्दर अपने कंधियां तो उतारी गए इस चद्दर नूं मुजम्मल किया जांदा है ये चद्दर ताजां नालों कीमती है ये चद्दर तख्तां नालों कीमती है मैं कायनात दे तख्त कुर्बान कर देवां इस चद्दर तो ओ मैं कायनात दे जनाब ताज कुर्बान कर देवां इस चद्दर तो मैं कायनात दे सोफे ते बेड कुर्बान कर देवां इस चद्दर तो ओ मैं कायनात दे मिंबर कुर्बान कर देवां इस चद्दर तो मेरे नबी ने चद्दर बिछा दी फरमाया इत्थे बैठ नहीं मेरे
میری یہ بہنے چدر دے تے بہ جا تے میرے نبی دے صحابہ نے اعتراض کیتا سونیا یہ تے عجیب عورت ہے تسی نو اپنی چدر تے بٹھایا ہے فرمایا اے چپ کر جاؤ گل نہ کریا جے میں محمد دی بہن اے میں محمد دی بہن تے میرے نبی دے یاراں نے نظرانیاں کر لیاں کملی والے دی بہن آ گئی ہے نا میرے آقا فرماتے نے بول میری یہ بہنا کی جانیں گے سونیا اے میرے پیارے ویر محمد صلی اللہ علیہ وسلم اے تیرے ساتھیاں میرے قبیلے دے لوگاں گرفتار کر لیا ہے تے میرے آقا فرماتے نے جا میری یہ بہنے میں سارے انہوں چھڑ دیتا ہے تے چھڑن تو بعد میرے پیغمبر صحابہ مخاطب ہوئے فرمایا یارو میں ہر قیدیاں نو چھڑن تو پہلا تو انہوں پوچھیا کرنا ماں لیکن آج میں تو انہوں پوچھیا تا نہیں کیونکہ میری بہن آ گئی ہے نا میری بہن آ گئی ہے نا میں اپنی بہن تو عرش قربان کر دیواں دس میری یہ بہنے ویر تیرے لئے کی کر سکتا ہے کوئی آج دنیا تے جڑا سبق پکڑے دے وچوں ایتھے تے بہناں نو بھویاں تو کٹ دیتا جاندا ہے ایتھے تے بیچاری بہن نہ آئی جائے نا تے بھرا دے رویے عجیب و غریب ہو جاندے نے متھے تے وٹ پہ جاندے نے وہ بیچاری 15 دن رہن لئی آندی ہے نا تے 2 دناں تو بعد بھرا دا رویہ ویکھ کے ٹر جاندی ہے انہوں سمجھ لگ جاندی ہے کہ میرا ویر میرے تو نفرت کردا ہے نانا خضرات تیزی وقار مرد دم تک اپنیاں بہناں نال چنگا کریا کر مرد دم تک اپنیاں بہناں دا خیال کریا کر جویں نبی کریم علیہ السلام نے کیتا حالانکہ میرے نبی دی حقیقی بہن نہیں میرے پیغمبر دی رضائی بہن ہے رضائی بہن دا میرے پیغمبر نے اتنا خیال کیتا رضائی بہن دا میرے پیغمبر نے اتنا قدر کیتا اللہ کو اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا عورت دا دوسرا روپ بہن ہے یہ بھی روپ بندے واسطے جنت دا سبب بندا ہے عورت دا تیسرا روپ کیڑا ہے خضرات تیزی وقار عورت دا تیسرا روپ بیوی ہے اللہ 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 بیوی دا کتنا مقام اسلام اندر اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن پاک اندر عورت نو مرد دا لباس قرار دیتا فرمایا ہننا لباس لکم وانتم لباس لہن ہننا لباس لکم وانتم لباس لہن کائنات دے لوگو بیوی خامد دا لباس ہے خامد بیوی دا لباس ہے میں بیان کیتا پچھلے سال تواڈے سامنے لباس دیاں کئی خوبیاں لباس بندے دے عیب لکاندا ہے لباس بندے دا سردی گرمی وچ ساتھی ہے لباس بندے نو دھوپ تے طوفاناں تو بچاندا ہے لباس مرد دم تک بندے دے نال رہندا ہے تے سبق دیندا ہے بیوی نو بھی چاہیدا ہے مرد دم تک اپنے خامد دے نال رہے مرد دم تک او دا خیال کرے بیوی ہووے تے ماں ختیجہ جیسی بیوی ہووے نا اللہ کو اکبر اللہ نبی پاک نے اکثر ذکر کرنا اکثر ماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر کرنا ایک دن سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا نے محبوب جڑی بھی گل ہوندی ہے تسی کہندے ہو ختیجہ تسی کہندے ہو ختیجہ ختیجہ دا ہی نام لیندے رہندے ہو ختیجہ دی کیڑیاں خوبیاں ویکھیاں نبی پاک علیہ السلام رو کے فرماتے نے عائشہ ختیجہ دا مقابلہ تواڈے وچوں کوئی بھی نہیں کر سکدی ختیجہ ختیجہ ہی سی محبوبہ کوئی گل بھی تے دسو نا فرمایا گل لے وے جدو لوگ میرے کولوں اپنا مکمہ اپنا مال لکاندے سن ختیجہ اپنا مال میرے تو قربان کریا کر دی او جدو میں سارا دن باہروں لوکاں دیاں چڑکاں کھا کے تے لوکاں دے پتھر کھا کے گھر آنا ختیجہ میرے زخم محبت دیاں پٹیاں کریا کر دے ختیجہ میرے دکھ سکھ دی ساتھی اللہ کو اکبر اللہ میں قربان جاواں نبی کریم علیہ السلام جدو غار حرا تو اللہ دے پیغمبر واپس لوٹے میرے پیغمبر دی طبیعت دی اندر کچھ جناب بے چینی ہے سیدہ ختیجہ نے کمبل بچھا دیتا بستر لگا دیتا نبی پاک نے آرام کیتا آرام کرن تو بعد نا ماں ختیجہ آگے بڑھیاں تے نبی پاک دا سر چوکے اپنی گود اندر رکھیا اور فرمایا میرے محبوب محمد خیر ہوئے صلی اللہ علیہ وسلم
اللہ اللہ اینو پیار کہندے نے اینو لب کہندے نے ساڈے نزدیک تے لب دا معنی ہی بدل گیا لب دا ڈیفینیشن بدل گیا اسی سمجھنے ہیں کڑی سکولوں پجے منڈا کالجوں پجے 1 to 5 تے بہ کے اکاڑے جا کے لوگ کے آئس کریم کھان اینو لب کہندے نے اینو لب نہیں کہندے اینو بدماشی کہندے نے اینو بے غیرتی کہندے نے کائنات کا بہترین لب وہ ہے جو میاں بیوی کے درمیان ہوتا ہے ایتھے جناب کڑی منڈا ناس کے بیاہ کرا لین تے لابے میاں بیوی دا چنگا سلوک ہوئے آپس تے رن مریدی ہے معاشرہ ہی پٹھا آیا پہ ہر گل دا مارا پٹھا میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم خیر ہوئے قبر آگے ہو نبی پاک علیہ السلام نے دسیا خدیجہ انجن کر کے میرے نال معاملہ پیش آیا ہے تے ماں خدیجہ کہندیاں نے کلا واللہ لا یخزیک اللہ عبدا انکا لا تصل الرحم وتحمل الکلا وتقسب المعدوم وتکری الزہید وتعین ولا نوائب الحق سونیا میں تو بیوی ہون دے ناتے کہنیاں اللہ دی قسم ہے اللہ تو آدھے جے بندیاں نو کدی ضائع نہیں کرے گا تسی بھلا کرن والے غریباں دا تسی ساتھ دین والے حق دا تسی جناب ضیافت کرن والے مہماناں دی اور تسی یتیماں دا بھلا کرن والے تسی لوکاں دا مال چکے انہاں دے گھراں تک پہنچان والے اللہ دی قسم ہے میں تہاڈی بیوی دعویٰ کرنیاں اللہ تہاڈے جے بندیاں نو ضائع نہیں کرے گا میرے آقا فرماتے نے اللہ خدیجہ دا بھلا کرے خدیجہ دے جملیاں نے میرے دل دا سارا ڈر ختم کر چھڑیا ہے اینو بیوی کہندے نے سارا نبی پاک فرماتے نے مینوں حوصلہ ہو گیا میری ساری ٹینشن مک گئی یہ تھے گھر چ بیوی ہوئے تے بندے نوں ٹینشن آ جائے بیوی دا نہ ہی ٹینشن ہے اللہ اللہ میں قربان جاما اور لوگوں سبق سکھو ماں خدیجہ دے کولو میری ماں بہنوں پردے جندر آن والیو سبق سکھو گھر چلان دا تے ماں خدیجہ کولو سکھ لو گھر چلان دا سبق سکھنا ہے تے ماں فاطمہ کولو سکھ لو نا اللہ کو اکبر اللہ کئی برے گزر گئے پاک علی دے گھر اندر سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کدی کسے شہدہ سوال نہیں کیتا کدی کسی شہدہ تقاضا نہیں کیتا حدہ کے گھر وچ کم کر کر کی اپنا تے چھالے پہ جانے ایک دن نبی کریم علیہ السلام کڑائیاں بابا ہے دیکھو نہ کر دے کم کاج کر کے میرے اپنا تے زخم بن گئے نا ریج کرو نہ کوئی نکرانی دے دیو کو خادمہ دے دیو تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا فاطمہ اے غلام تے میرے امتیاں واسطے نے اے غلام بیٹیاں واسطے تے کوئی نہیں یہ خادمات میں انہوں اندر تقسیم کرانگا ہاں میری تھی میں تنو ایک وظیفہ دس دینا ماں سارا دن اپنے خامد علی دی خدمت کریا کر حسنین کریم دی تربیت کریا کر علی دے گھر دی صفائی کریا کر علی دے گھر دا خیال کریا کر سنے سنے میری کوئی ماں بہن سن لبے انہیں سنے کوئی بیٹا جناب کوئی والدین سن لبے جنہیں اپنی بیٹیاں نو لاکھ 2 لاکھ 3 لاکھ دا فرنیچر دیتا ہے ایڈی بڑی ایل سی ڈی نال دیتی ہے نال ایڈا بڑا چھتر تو بڑا موبائل نواں لے کے دیتا ہے سب کچھ لے کے دیتا ہے لیکن تو اپنی بیٹی نو ماں فاطمہ والا وظیفہ نہیں دسیا جے آئے یہ کچھ رہ تحریر کرم تھے تے جناب انڈیا دی کڑی دی فوٹو لا کے رخصتی بازاروں لے کے گندی جی جناب ہو گلاں لے کے تو اپنی دھی نو دے چھڑیاں لے میری بیٹی ہے رخصتی دی الفاظ لے کے چلی جا نا کمڑیا اپنی بیٹی نو ماں فاطمہ والا وظیفہ دسیا کر چل آج تو ہی تجربہ کر لے آج تو ہی بنیاد پکڑ لے آج تو ہی شروع کر دے ایتھوں مکہ مسجد جمعہ پر کے کرے جانے اپنی دھی نو فون کرنا اپنی بیٹی نو فون کرنا نہیں میری یہ تھیے اگے تینو فون میں کردا سا تیرا حال پوچھن واسطے آج میں مکہ مسجد دے اندر ایک فقیر پیچھے جمعہ پڑھ کے آیا ہاں انہیں ماں فاطمہ والی تسبیح دسی ہے دیتی ہے میں تینو تسبیح دسنا چاہنا ہاں میرے آقا فرماتے نے پتر فاطمہ سارا دن کلی پاک دی خدمت کر حسنین کریم دی تربیت کر شام نو جدو بستر تے
لیٹن لگے 33 دفعہ سبحان اللہ 33 دفعہ الحمدللہ 33 دفعہ اللہ اکبر پڑھ لیا کر رب تیریاں تھکاوٹاں دور کر چھڑے گا اینج چل دے نے گھر اینج تیاں سخی واسطیاں اور جدو باپ اپنی بیٹی نو تھکاوٹ اتارن دا نسخہ رب دی توحید والا دسے پھر اس تی دی گود وچ حسنین کریمین نہ پڑھن تے ہور کون پڑھن ایتھے تی نو کن لگیا آکھنا کبرامی نہ تیے تے پراواں سیر تے ہاتھ رکھ کے آکھنا پہنے کبرائی نہ اسی 8 ہاں اسی 9 ہاں اسی 10 ہاں کبرائی نہ کوئی نہیں ایک ادھا جیل بھی ٹر گیا تے خیر صلاح پر تیرے حال کوئی انگلی نہ کرے اللہ اللہ نانا غدرات تیزی وقار انج گل نہیں بن دیوں میں جنہیں ماں فاطمہ نے گل کیتی گئے اللہ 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 میں قربان جاما واللو کو بی بی ہو بے جناب سیدنا حضرت ایوب علیہ السلام دی بی بی جیسی اللہ اللہ پریشانیاں آئیاں دکھ آئے غم آئے مصیبتاں آئیاں سب کچھ برداشت کر لیا کئی بیویاں طلاقاں لے کر کے ٹر گئیاں اللہ اکبر اللہ حتیٰ کہ جس مندر کو بیماری بھی جناب ایوب علیہ السلام نو آ گئی ایتھے علماء کرام کہندے نے اللہ اللہ میں تو کہنا میری چاندہ قرآن کے اندر کو بیماری آ گئی لہذا سانو بھی ایتھی اکتفا کرنا چاہیے اگلیاں گلاں نہیں کہنیاں چاہیے نبی کے بدن کے لیے زیب نہیں دیتا کہ ہم یہ کہیں کہ نبی کے بدن میں یہ ہو گیا وہ ہو گیا بیماری آ گئی نا بدن دے اندر اللہ بلوزمیشاں آ گئیاں مال بھی مک گیا مال مویشی بھی ختم ہو گئے اولاد بھی مک گئی تے بیویاں بھی ساریاں ٹر گئیاں ماں رحمہ کلیاں رہ گئیاں اللہ اکبر اللہ سمجھ نہیں آتی اج دی عورت کی کرنا چاہتی ہے پتہ نہیں روڑاں تے چڑھ کے تسی کیڑی ادادی منگدیاں پھردیاں جے نہیں میری جو بہنوں عورت دا وجود کلا مرد تو بغیر کچھ بھی نہیں مرد محافظ ہے جدوں بھی تیری حفاظت کرے گا تیرا خامد کرے گا جدو بھی حفاظت کرے گا تیرا بیٹا کرے گا جدو بھی حفاظت کرے گا وہ تیرا بھائی کرے گا نہیں میری یہ بہنہ کوئی دوجہ محافظ نہیں میری یہ بہنہ ساری عزت دے لٹیرے نہیں میری یہ بہنہ سارے تیرے جسم وال بیکھن والے سارے تیری آبرونو لٹن والے اللہ پاک نے 4 محافظ بنائے نے انہاں تو علاوہ کوئی نہیں تیری حفاظت کرن والا اللہ اکبر اللہ تے نالے میں ایک گل تے دسنا او کرے چاہ خامد نو کپ چ پا کے دے میں تے تو غلام ہے تے جہاد وچ پرائے بندے نو کپ وچ چاہ پا کے دے میں دس اوتھے تو غلام نہیں اوتھے تو روٹیاں انہاں نو کھواویں او تو غلام نہیں اوتھے تو جناب چاواں پیش کرے اوتھے بندے بندے کے منہ کر کے تو آکھے آپ کیا لیں گے کولڈ ڈرنک لیں گے آپ کھانے میں کیا لیں گے آپ پینے میں کیا لیں گے اوتھے نہیں غلامی خامد نو پکا کے کھوانا غلامی ہوتے جہاز وچ ہر بندے بندے اگے منت کرنا بندے بندے اگے ہس کے پوچھنا تے ہر بندہ نخرے کردا ہے اس میں چینی کیوں زیادہ ہے یا آپ نے کب کیوں نہیں صاف کیا یا آپ نے دیر کیوں کر دی ایکسکیوز می چھتی اوتھے جاندے پجیاں جاندیاں ایتھے خامد کوے چاہ بنا کے تو غلامی ہو جاندی ایڈیاں کملیاں میں نہیں دیکھی اوتھے سارا کچھ کیتی جاندی ہے پرائے بندے نے چاہ پکا کے دینا بھی پتہ نہیں کی سمجھ دیاں نے تے خامد نے پکا کے دینا غلامی اللہ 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 توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اللہ اکبر اللہ عورت دا جناب چوتھا روپ ماں والا روپ ہے اور دیکھو اللہ پاک دیاں بنداں عورت کا پہلا روپ بیٹی ہے بیٹی تربیت ہے معاشرے کی عورت کا دوسرا روپ بہن ہے بہن کی حفاظت معاشرے کی حفاظت ہے عورت کا تیسرا روپ بیوی ہے بیوی کی تعمیر و ترقی معاشرے کی تعمیر و ترقی ہے تے چوتھا روپ مائیں جدو معاشرہ تربیت حاصل کر لوے جدو معاشرہ حفاظت والا بن جائے جدو معاشرہ تعمیر کردہ منزل تے پہنچ جائے وہ منزل ایٹی اچھی ہے کہ عورت اتے کھلوتی ہے جنتوں دے پیرچ کھلوتی ہے
اللہ کو اکبر اللہ تیسرا حضرات ذی وقار چوتھا روپ عورت دا چوتھا روپ عورت دا ماں والا روپ ہے اللہ کو اکبر اللہ میں قربان جاواں اللہ پاک نے کتنا اونچا درجہ بنایا ہے ماں دا کتنا مقام بلند بنایا ہے ماں دا کتنی عظمت بلند کیتی ہے ماں دی اللہ کو اکبر اللہ میں قربان جاواں میرے نبی کول بندہ ہے آ کے عرض کردا ہے میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام کی عرض کردا ہے سونے محبوبہ مینوں دسو نا میں نے کی کدے کراں فرمایا ماں نال پھر پوچھدا فرمایا ماں نال پھر پوچھدا فرمایا ماں نال پھر آکھیا باپ نال یعنی محبت دے نیکی دے خدمت دے مودت دے الفت دے اللہ پاک دے محبوب پیغمبر نے 3 درجے ماں نوں دے چھڈے نے ماں دی قدر کرنا ماں دی عزت کرنا ماں دا خیال کرنا اللہ کو اکبر اللہ میں قربان کتنی بڑی نیکی ہے ماں مصنف عبدالرزاق اندر بیعتان دیئے حضرت ابو موسیٰ شری رضی اللہ تعالیٰ حضرت ابو عامر یہ 2 صحابی میرے پیغمبر دے کڑائے اسلام قبول کرن واسطے آقا فرما دینے وہ تو آڑے قبیلے بیچے کا عورت ہے وہ عورت دی اللہ پاک نے مغفرت کر دیتی ہے فلاں عورت ہے دسونا عورت کتھے بے نبی کریم علیہ السلام ورد کر دینے صحابہ سونے ہوتے ساڑھے بے جو موجود کوئی نہیں فرمایا جایا جے انہوں جا کے پیغام دیا جے اللہ نے آسمان تو جبریل دے ذریعے میں نوں دس آئے وہ سورت دی اللہ پاک نے مغفرت فرما دیتی ہے تانوں آسمان تو پیغام آیا سپیشل پیغام آیا اللہ نے انہوں معاف کر دیتا ہے فرمایا ہاں یا رسول اللہ نے کیتا کیے وہ دی نیکی کیے جو اللہ پاک نے انہوں معاف کیتا ہے ایتھو اسی پیغام لے کے جانا ہے وہ دے واسطے سبحان اللہ ایتھو نبی پاک دا سلام بھی جا رہا ہے تے اللہ دا پیغام بھی جا رہا ہے کیڑی بختہ والی عورت ہے یار کیڑی بختہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہیں کیتا کیے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماتے نے توڑے قبیلے دی اندر ایک دفعہ دشمنہ حملہ کر دیتا تے عورت دی ماں بڑی ضعیف ہے تے نے اپنی ماں نو اپنی پیٹھ تے اٹھا کے دوڑاں لا دیتیاں ماں دی محبت اندر کدی ڈگ دیئے تے کدی اٹھ کے دوڑ دیئے عورت ذات جدو تھک جان دیئے نا تے اپنی ماں نو زمین تے بٹھا دے دیئے تے پھر بیخ دیئے جناب آسمان دے تو توپ پیندی پئیے نا تے اپنی ماں دے تے لیٹ کے سایہ کر دے دیئے تے پھر اپنی امی نو کہیں دیئے نی امی میں عورت ذاتا میں تینو چک نہیں سکتی تے ماں جدو ٹر دیئے تی اپنے پیر ماں دے جا اپنے ہاتھ ماں دے پیران تھلے لا دے دیئے نا یہ میرے نبی دی حدیث جے میں کوڑوں گل نہیں کردہ پیا میرے آقا فرماتے نے اللہ نے آسمان تو ماں دی خدمت کرم دامداد ویکھی آتی اللہ نے آکھیا سونیا پیغام کلا دیو ماں دی عزت کرنا سمیڈا چنگا لگا ہے سورت معاف کر چھڑے آئے کوئی تھوڑا مقام ماں دا کوئی تھوڑا مرتبہ ماں دا کوئی تھوڑی عظمت ماں دی اللہ کو اکبر اللہ میں قربان جاواں آخری پیغام سنو گل مکائیے اللہ اندلس دے ایک بہت بڑے مشہور عالم دین گزرے نے اللہ جنہ دا نام ہے حافظ ابو بکر ترتوشی رحمت اللہ علیہ انہوں نے حضرت بقی بن مخلد دا ایک واقعہ اپنی کتاب الدعاء المعصور اندر لکھے ہے پر محمد نے حضرت بقی بن مخلد رحمت اللہ علیہ کو ایک مہائی ماں کا کے رون لگ پئی آکے کہم دی امام صاحب میرا بیٹا روم دی اندر عیسائیاں دے قبضے دے وچ آ گیا ہے دعا کرو نا اللہ پاک میرے بیٹے نو رہائی عطا فرما دے وے حضرت امام بقلد بن حضرت امام اللہ بقی بن مخلد رحمت اللہ علیہ فرما دے لے ماں تو ہیں دعا میں کرا ماں تو ہیں دعا میں کرا جی کی مانا فرمایا دعا میں بعد اندر کرنا ماں تو پہلے کر تو دعا کیتی جا میں آمین کہی جانا ماں او ماں تو ہے دعا میں کیوں کرا اللہ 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 حضرت بقی بن مخلد نے ہاتھ چک لے
اس عورت نے دعا کیتی اور دعا دیا کرو اپنے پترانو دکھ چلی آؤ تے دعائی دیا کرو اے تہاڈی زبان تے نکلو بڈھیو بابیو او ضعیف ماں یہ تہاڈی زبان دے جملیاں دی رب بڑی قدر کردا ہے زبان چ پتر نو بددعا نہ دیا کرو تہاڈی بددعا بھی ڈائریکٹ رشتے جاندی ہے دعا بھی عرش دے صحیح البخاری چ نہیں آدا وہ ولی جریج سی بیچارہ نماز پہ پڑھدا سی ماں آئی انہیں آکھا ہن رب دے حضور کھڑے ہاں تے نفلی نماز سی تے انہیں جاری رکھی تے ماں نے آکھیا اودی دیر تک مرے نہ جنی دیر تک کسی بد عورت دا منہ نہ ویکھے تے پھر جو ہویا تانوں پتہ ہی ہے نا ماں اپنی اولاد نو بددعا نہ دیا بددعا بھی دعا ورگی دے چھڈیا کر جیسے حضرت امام کعب عبد الرحمن السدیس حافظہ اللہ تعالیٰ فرماتے کہنے میں نکاح ہوندا بڑا شرارتی سا اسی بڑے غریب سا تے میری ماں نے گھر مہمان آئے تے کھانا پکایا تے جے کھانا پکا کو نے دسترخوان تے لگایا ڈونگے وچ سالن پیا تے میں باہروں ریت دا بھر کے لیا کے نہ تے وچ مارے سارا کھانا خراب کرتا تے میری ماں رو پئی تے رو کے کہندی جا عبد الرحمن اللہ تنے امام کعبہ بنا چھڈے اور دعا بھی دعا رنگی دیا کرو اللہ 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 حضرت بقی بن مخلد رحمت اللہ علیہ ہاتھ چکی کھڑے نے ماں دعا کر دیئے آمین کہی دینے اللہ میرے پتر نو رہائی عطا فرما دے میرے بیٹے نو رہائی عطا فرما دے جنی دیر تک ماں دا دل چایا وہ دعا کر دی رہی حتیٰ کہ جناب چلی گئی جدو واپس آئی تے اپنے پتر نال لے کی آئیے تے کہندی بے پتر ذرا حضرت امام بقی بن مخلد نو دسنا کہ میں رہائی ملی ہے تے بیٹا کہندا ہے امام صاحب این اس وقت جس وقت میری ماں دعا پہ کر دی سی تسی آمین پہ کہندے سونا تے میں جیل دیاں سلاخاں دے وچ موجود سا اچانک میرے ہاتھاں دیاں زنجیراں ٹوٹ کے زمین تے جا پئیاں تے جڑا جیل دا جناب نگران ہے نا انہیں آکے میں تھپڑ ماریا انہیں آکھیا تو توڑیاں نے میں کہا میں تے نہیں توڑیاں انہیں لوہار بلا کے دوبارہ صحیح کروا دیتیاں حجیو جیل بھی چو باہر نہیں نکلے آتے زنجیرہ ٹوٹ کے پھر گر گئیاں جیلر خود حیران ہو گیا ہے یہ کی پیاؤند ہے انہیں اپنے پوپ نو بلایا اپنے پادری نو بلایا اے دیکھو نا اسی جناب بنانے اب تے زنجیرہ ٹوٹ جاندیاں نے پوپ کہنے لگا وہ دس کی تے تیری ماں تے نہیں زندہ انہیں آکھا ماں تے میری زندہ ہے انہیں آکھا پھر ماں دی دعا اثر کر گئی ہے اسی کی گھر سکنے لہذا دیاں بیڑیاں کھول دیو انہوں آزاد کر دیو جنہوں ماں دی دعا انہوں آزادی مل جائے انہوں اسی زنجیرہ وچ بن کے کی کرنا ہے کائنات دے لوگو دعا لیا کرو اپنی ماما کڑو قدر کریا کرو اپنی ماما دی خالق کائنات دا قرآن بیان کردہ ہے فرمایا بابا سین الانسانا بوالدیہ احسانا حملتہ امہ وہنن علی وہنن اللہ اکبر اللہ میں قربان جاما وعدنا دے پیار نالوں کسے دا پیار نہیں ماں جیسا دنیا دے کوئی غم خار نہیں ماں ایک ایسی گئے عظیم خستی اور لگے ماما باجو اپنی بیگانی بستی لب جائے ماں جتوں ایسا کوئی بازار نہیں وعد ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں ماں دیو شان رب وکھری بنائی ہے پوچھیو دے کوڑو جندی ٹر گئیو مائی ہے یتیمہ تائی ماں جیسا لب دا پیار نہیں وعد ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں میری اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا الجنت تحت اقدام الامہات المومنین اللہ پاک نے ماما دی خدمت اندر جنت دا راز مزمر کیتا ہے اللہ پاک سانو عورت دے حقوق نو سمجھن دی بھی اور ادا کرم دی بھی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ